مختصر زندگی گزارن تو بعد اتنے زندگی گزارن دے اصول بیان کیتے ہیں اپنے بابے دی امت دیاں مستورات کو. اگر کوئی مختصر زندگی دے ہوتے بھی نظر دوڑاوے، بطول نے تھوڑے جھیں عرصے دے وچ ماں دے کردار دی بھی تکمیل کیتی ہے، بیٹی دے کردار دی بھی تکمیل کیتی ہے، بیوی دے کردار دی بھی تکمیل کیتی ہے. جناب مریم ماں تا بنیے، اچھی بیوی والے کردار دی تکمیل نہیں کر سکی جو مریم دا شوہر کوئی نہ. بطول ہے، عزت علی مستور ہے، اچھی ماں بنیے، اچھی بیوی والے کردار دی تکمیل نہیں کر سکی. جناب آسیہ اندہ ذکر قرآن نیچ ہے، اچھی بیوی تا بنیے جو شوہر رکھ دیے فرعون مگر اولاد نہیں رکھ دی، اچھی ماں والے کردار دی تکمیل نہیں کر سنگی. پوری کائنات دیاں افضل ترین مخلوقات تے مستوراں دے وچوں وحد مستور ہے حسین دی ماں، جہیں ہکے وقت وچ علی دی بیوی بن کے دکھائیس، مصطفیٰ دی بیٹی بن کے دکھائیس، حسین دی ماں بن کے دکھائیس. تریہاں کرداراں کو بی بی نے ایک وقت وچ مکمل کیتا اور دنیا دیا ماں کو پیغام دیتا. اگر اچھی ماں بننا چاہندے وے تو بطول دی زندگی کو دیکھو، اچھی بیٹی بننا چاہندے وے تو بطول دی زندگی کو دیکھو، اچھی بیوی بننا چاہندے ہو تو بطول دی زندگی کو دیکھو. اگر میری ماما میری بہناں اگر مستورات ایک نظر مطالعہ تھوڑا جہاں جناب سیدہ طاہرہ دی زندگی کو پڑھیں ہا چا کائنات دے سارے مسائل مک ونجن ہا. جڑی عدالتاں دے وچ تنسیخاں پیاں تھیندیاں، خوراک دے دعوے پہ تھیندن، کھاد خوراک دے دعوے پہ تھیندن، گھریلو ناچاکیاں، تضاد، جھگڑے، لڑائیاں. اگر شادی تو پہلے اپنی بچی کو اور شادی تو پہلے اپنے بیٹے کو تھوڑی جہی زندگی علی تے زہرا دی دسے ہاں چا سارے مسائل مک ونجن. اگر شوہر غریب ہوئے کیویں گزارنی ہے، گھر چ کھانا ہوئے کیویں گزارنی ہے، نہ ہوئے کیویں گزارنی ہے. رات دا وقت زیادہ زحمت نہیں دیونی. تسا سن دے رہے وے کہ جناب حسنین مریض تھیں اور منت منی پاک پیغمبر نے، جناب سیدہ طاہرہ نے، امیر المومنین علی نے کہ سارے بچے صحت مند ہو ونجن، اسا خدا دی رضا دی خاطر ترے ترے روزے رکھسوں. میرا محترم شفا یاب ہو گئے شہزادے. پینتن پاک نے منت پوری کرن دی خاطر روزے رکھنا شروع کیتے. امیر المومنین علی علیہ السلام گئن مزدوری دے ہوتے. ڈھیر سارے سوال کریں دن جو علی مولا مزدوری تے کیوں میں دے ہن؟ علی کوئی غریب نہیں، امام جویں نبی دی زندگی اپنے امتی واسطے اسوہ حسنہ زندگی دا ہر پہلو معصوم دی زندگی چ نظر آندے. علی نے تخت بہ کے دسے اگر قیامت تک میرا منن والا اگر حکومت آمنی تا تخت ایمیں بہویں جی میں علی عدالت کی دیئے، اگر غریب تھی ونجے تا وط ایمیں مزدوری کرن ٹر پویں جی میں علی کریں دا رہ دیا. میں تک زندگی دے سارے اصول امیر المومنین علی دسا کے گئے کہ میری زندگی دے وچ سارے اصول موجود ہنی. گئے ترائے دیہاں دی اکٹھی اجرت معاہدہ تھیا. امیر المومنین علی نے فرمایا ترائے دی مسلسل میں تھوڑے باغ وچ کم کرے سا. ترائے دیہاں دی اکٹھی اجرت اس یہودی نے چاہ کے دیتی. ترائے دیہاں دے اکٹھے دانے امیر المومنین گھن کے آئیں. قصہ نہیں پڑھنا چاہندہ، واقعہ نہیں سنویں دا، فقط نتیجہ دسیندہ. اٹا بن گیا، چکی چل دی رہی، پس گئے دانے، بن گیا اٹا. جلے روٹیاں تیار تھیاں، صدا آئی میں یتیمہ، اہل بیت نے کھانے چاہ کے دے دیتے. میرے محترم پانی نہ لفتار کی تونے ان ڈوڈیاں دی مزدوری تا گھر چ پئی ہے، دانے تا پئے ہیں. کیڑی دیر لگ دی، گھنٹہ لگ ویندہ، ڈو لگ ویندے. جناب سیدہ طاہرہ انہاں دانا کو
چکی دے وچ آٹا چا بناویں ہاں حسنین جڑا تازے تازے بچے مریضن صحت یاب تھین انہاں کو زیادہ بھوک پئی لگدی ہے انہاں کو کھانا پیش کریں ہاں دانے بھی موجود ہیں تے بی بی نے آٹا نہیں بنایا عام پتر بھی بھکھا نہیں تے حسین جیاں پتر بھکھا بیٹھے ساریاں ہستیاں نے پانی تے روزہ افطار کیتا دوجی دیوار شام دے ٹائم جدا علی مولا مزدوری کر کے ولن وقت بی بی نے دوجا حصہ دانا دا چاکے اٹا تیار کیتا روٹیاں بنائیاں کھانے تیار تھے وقت مسکین آ گیا اہل بیت نے کھانے چاہ دیتے وقت دوسری رات دانے موجود ہیں مگر بی بی نے اٹا نہیں بنایا سیل کو کھانا چاہ دیتا موجود ہون دے باوجود رات گزر گئی بکھیاں سحری کی تونے پھر سارا دن گزرا علی مولا مزدوری کر کے آئے رات دے وقت بی بی نے وقت اٹا بنایا کھانے تیار کیتے سیل آیا گھن گیا اس دے بدلے اللہ دی ذات نے قرآن دی آیتاں بھی نازل کیتیاں جنت دے کھانے بھی بھیجے لیکن سوال یہ ہے جے گھاری چ دانے موجود ہیں تب بی بی سیل جو کھانا چاہ گئے دانے موجود ہیں اٹا چا بناؤ کہ بھوکے بچے کو کھوا دیو ہک کو جواب مل دے میں بطول ہاں میں قیامت تک آمن والیاں خواتین دے کردار دی تکمیل کرنی ہے میں بھوکے پتران دے درمیان بہ کے میں اپنے بابے دیاں امت علیہ مستورہ کو پیغام پہلے دیاں میں بطول جہاں ہاں دوسرے دن دے دانا دے وچوں اٹا بنا کے روٹی پکا سکتی ہم مگر میں دوسرے دن دے دانا کو ہاتھ نہیں لایا دوسرے دن تیسرے دن دے دانا کو ہاتھ نہیں لایا کیوں میں بطول سچیں دی ہمیں علی مولا کر رہے ترے دیاں دا معاہدہ اجرت ایڈوانس گھنین ہو سکتا ہے میں کل دی اجرت آج اٹا بنا کے بالا کو کھوا چھوڑا پتہ نہیں کل علی دی مجبوری بن منجے تے نہ منج سنگھے اسا وقت تو پہلے اجرت بھی استعمال نہیں کریں دے جدا پیو ماں اتنا محتاط ہوئے اولاد دی غذا دے وچ حضرت کوشش کرے سے تیری اولاد ایو جی پیدا ہو سی جنہ کو حسن تے حسین بطول دے پتران دی سیرت نصیب ہو سی محتاط رہو آج ترے جماعت دی ثانی دی راتے آج بطول دی شہادت دی راتی کچھ حدن جو 75 دن زندہ رہیے کچھ علماء فرمیندن جو 95 دن زندہ رہیے جتنی بھی زندہ رہیے حسین دی ماں ہر روز نمے دکھ آندے ہن زہرا پہ چلو دنیا دے غم مجھ کدہ نہ رو 18 سال دی عمر وچ جڑے بزرگ بیٹھے ہو 18 سال دی عمر وچ دھیاں جوان تھیندیاں یا بڈھڑیاں تھیندیاں یقیناً ایو جواب ہے جو 18 سال وچ دھیاں جوان تھیندیاں وت پوری کائنات وچ دید بھما ہکا حسین دی مائے 18 سال دی عمر ای تے کمر جھک گئی ای 18 سال دی عمر ای جداں گھر وچ ٹریا نا کتاب دا نام ہے فاطمہ من المہد الی اللحد سید کاظم قزوینی کربلا دا وسط سید مجتہد اعظم اس نے ایک جملہ لکھے کتاب وچ ادھے ایڈی کمزور تھی گئی جداں گھر وچ ٹریا نا دیواراں کو نپ نپ کے ٹر دی ہے جداں گھر وچ ٹریا ایڈی کمزور تھی گئی ایڈی کمزور تھی گئی جداں گھر وچ ٹریا دیواراں کو نپ نپ کے ٹر دی ہے وہ تو رو رو کے آدھی آئی بابا نہیں جان دے جو میں تیری دھیاں وہ نوجوانوں کچھ دن جو 3 گھنٹے کھڑی رہی ہے حسین دی ماں کچھ دن جو 6 گھنٹے کھڑی رہی ہے ایک صاحب علم تے سوال کیتا نے قبلہ دسو کتنی دیر کھڑی رہی ہے حسین دی ماں تھوڑی کیا تحقیق ہے انہوں نے فرمایا ہے تاریخ ہے ہر کہیں دی اپنی تحقیق ہے میرا کوئی اختلاف نہیں مگر میں اتنا پڑھے جو مسلمانہ دا دربار فجر دی نماز تو بعد لگویں دہا
میں اتنا پڑھے جو فجر دی نماز پڑھ کے گئی ہے جدا ولی ہے تا ظہر دی آزانہ پہ آ گیا اللہ کھڑی نہیں رہی دربار جو ٹکڑے چن دی رہی ہے سند دے کئی باری اللہ تعالی عبادت قبول فرماوے دنیا دیتے دستور ہے نا دنیا جو دستور ہے اللہ تعالی پتران دی زندگی دراز کرے دستور ہے جدنی کہیں دا فوت تھی وے نا فوراً پہلا کم کریں دے نا دن اعلان کرو ایمیں ہے نا ہر کوئی دے اعلان کرو کائنات دا پہلا قضی ہے زہرہ دنیا تو ٹری ایلیہ دا ہولے روحو کہیں کو نہ دسائے جو محمد دی تھی دنیا تو ٹر گئی ہے ہولے روحو کہیں ویلے دھیاں کو ترسلیاں کہیں ویلے پترہ کو ترسلیاں ایڈی زخمی ہانے قد زابت من الحزن و ذہب لہمہا پنجویں امام دا فرمان ہے میری جرت نہیں لفظ کوئی نہیں جو ترجمہ کی میں کر رہا امام فرمیدے نے ایڈی کمزور تھی گئی ہے اگر ستی پئی ہوئے ہاں نہ نہیں پتہ لگدا بطولے یا کپڑا کھتا پی ہے ادب دے لفظاں چ میں یہ کچھ ترجمہ کر سکدا نہیں پتہ لگدا جو کوئی مستور ستی ہوئی ہے یا کوئی نہ ایڈی زخمی ہانے جو کرواٹی نہیں بدل سکدی مقصد 40 لیلتن فی مرضہا زندگی دے آخری چاہلی دی ایڈے اوکھے ہن دھیاں باغ او نوجوان لوگ کدھا نماز نہ چھوڑے سجدے دھیاں بازو جو پکڑ کے جیڈی زخمی ہوئے ہیں نا دھیاں بازو جو پکڑ کے مسلح تک گھن وہی ہے نا بتا نمازی چہرے بیٹھے ہو جیڑے کوئی پریشان ہوئے ہر کہیں دی حسرت ہوں دی نماز تو بعد اپنے رب کنو دعا مگساں اپنے دکھ اپنے رب کو دسے دے نماز تو بعد اپنی حاجتہ مگ دے خیشہ طلب کریں دے جدا اوکھی نماز مکیانا حسین دی ماں دی ہیں وقت دوہے ہاتھ نہیں جو ہک ہاتھ پاسے تو نہیں جا سکتی یہ میں ہک ہاتھ دعا واسطے جا اٹھاوے آتا یا کیا اللہم عجل وفاتی سریہ میرا اللہ بطول زندگی تو تھک پئی بھی میرا اللہ میں کون نہیں ٹور جن تے میرا بابا ٹر گئی ہے شالا دنیا دے غم مجھ کدہ نہ روئے بابا زہرہ کلی رہ گئی میرا محترم ننے کی تھی نا عزت حسین دی ماں دی وقت عزت دا پتہ میرے لگ سی جدا محشر دا نہیں چڑھ سی نا جو کافی دیر چپ کر کے کھڑی رہی ہے تے کہیں نہیں آقا زہرہ بے تھی تھک پئی ہو سے اللہ ہی تا عزت دا بدلہ دے سی نا محشر دا نہیں جدا نبی آئے کھڑے حسن نا نبیان دی امت آئیاں کھڑیاں حسن آواز قدرت سی یا اہل المحشر غزو ابصارکم ونکسو رؤوسکم او محشر علیہ اکھاں بند کرو گردنہ جھکاؤ دوجی دفعہ سختی آسی اکھاں بند کرو گردنہ جھکاؤ اکھاں بند کرو گردنہ جھکاؤ نبی پوچھن میرے اللہ خیر کہے اس ویلے آواز قدرت سی فابنت محمد تجوز علی الصراط تھا کو پتہ نہیں جو محمد دی لکھی دھی پیان دی میں دا پتہ اس ویلے لگ سی جدا ابراہیم گردن چھکائی کھڑا ہو سی آدم گردن چھکائی کھڑا ہو سی نبیان دیا گردنہ جھکوے سن امتیان دیا گردنہ جھکوے سن ہک بطول دا بابا بچوے سی آواز آسی میرا حبیب تو ہی اکھاں بند کرتے گردن جھکا میرا اللہ میں پیوں آمان علی دھیے کدا پیوں دھی دے پردے ہوں دن آواز آسی میرا حبیب ٹھیک ہے تیری دھیے مگر جڑے رنگی چاندی پئیے برداشت نہ کر سکسیں علماء فرمے دن ہی کا ہاتھی جو سی زینب دی زخمی چادر بھائی ہاتھی جو سی حسین دا نیزان لا کمیز رو رو کے آکسی پالن والا کہڑے جرم چ مارے نے بچے میرے بچڑے کہڑے جرم چ پھرائیاں نے میریاں دھیاں بازار کہڑے جرم چ میریاں دھیاں درباراں اجرکم اللہ شلا دنیا دے غم وچ کڈہ نہ رو آ گئی ترے جماعتی ثانی دی رات آباد و شاد رہو دعا منگو شلا چھوٹے بچوں دی ماں
چلا چھوٹے سن چ بچے یتیم نہ تھی میں آکھ سکدا ہاں تو چھوٹے سن علی ماں علی تکھے نہ ٹرے جی میں بطول ٹری ہے. اللہ اکبر. ایک رات عالم خواب وچ بطول نے بابے کو ڈٹھے جنت دا اعلی مقام میں نبیاں دا سلطان دی زمردو ہیرے و جواہرات دے محل وچ بیٹھن سنہری تاج جڑا نبی دی دید پئی ہے نا بطول دے چہرے تے ایویں جلدی دے نال کائنات دی رحمت نے دوہیں ہتھ ودھین فرمائن حلمی الیا یا بنیا زہرا بہن دکھ ڈٹے نہیں بہن میں دعا ون. اگلا جملہ سن سو فرمائن فإنی مشتاق فی الجنت بطول تیرے بغیر تیرے بابے کو جنت کی سکون نہیں آگا. اللہ اکبر. اللہ جانے کے لئے دکھے بیان کرے دیئے جدا فجر تھے یہ نا امیر المومنین علی کو صدا نہیں فرمائن یا علی میرے قریب ہو جڑے قریب ہیں نا. بطول نے فرمایا اللہ جانے اے علی دا صبر ہا تے جگر ہا جو برداشت کر گئے. ادھے ابن ام قد نویت الی نفسی یا علی میری زندگی مک گئی. فرمانے لا تسمع صوتی بعد ذالک یا علی اج تو بعد ای گھر ہی جو زہرا دے رومن دی آواز نہ آسیا. اللہ اکبر. اے جو دن دی کو روے یا رات کو روے انہاں کو ون کے دس دے میں جو بالکل نہ دی کو روسی نہ رات کو روسی ہن ٹری وے دی دنیا تو انہاں دے جو آرام وچ خلل آندا ہا. یا علی اسی کا بھی اشیاء فی قلبی میرا دل ہدے تھوڑی جیاں وسیطاں کراں ایویں بطول دے بستر دے نال مٹی تے بیٹھے حسین دا بابا. فرمائن بطول کیڑیاں وسیطاں کرنا چاہندی ادھے اسی کا بھی اشیاء قلبی میرے دل وچ کچھ حسرتن تڑپن چار حالتاں متا یہ جملہ میرے ذہن وچ رہ ونجے میں پڑھ چھوڑاں. شہید مطہری نے چار حالتاں لکھی ہیں بطول دیاں. پہلی حالت لکھی ہے ادھے باقیت العین بابے دے ٹرن کل گھن کے دنیا تو ٹرن تک کوئی یو جیاں لمحہ نہیں آیا جڑا لحظہ بطول دی اکھاں چوں ہنجو رکیاں ہوئے. ایڈا روے مؤصبت الراس سر کو موت دی پٹی بنیہا ناہلت الجسم بدن دا گوشت مک گیا منحدت الرکن کمر جھک گئی ہے محتارکت القلب. ان دا ترجمہ ہون تک علماء انہا لفظاں چ نہ کرے دے. چند نہیں پہلے میں ایک ایرانی عالم کنو ان دا ترجمہ سڑدا پیا ہم وہ محتارکت القلب دا بڑا سونا ترجمہ کیتا ہے. وہ ترجمہ کیتا ہے ودھے انہا مطلب ہے بطول دے بیرونی زخم کنو اندر دے زخم ڈھیر. مطلب گرے دے سادہ پہلا زخم ایجو ہاسی جو بابے دے ممبر تے غیران کو ڈٹھے سے. دوجا زخم ایجو ہاس جو علی دے گلت تے رسیاں دکھن علی بطول. ادھے تریجا زخم جلدہ دروازہ. چوتھا زخم محسن دا جنازہ. شاء دنیا دے غم وچ کڈہ نہ رو اندر دے زخم جارا صاحب جی میں پڑھ دے نا بیڈا ہمیں دی دیوار حسین دے بیرونی زخم کنو اندرونی زخم ڈھیرن تلواراں تیراں دے نیزاں دے زخم کنو اندر دے زخم ڈاڈھے گہرے ہن. وہ پڑھ دے کہیں جاتے اکبر دی جوانی کہیں جاتے عباس دے بازو فرمے دے جرا وڈا درد آسی ہو بھین دی چا درد آسی تے جرا حسین دی ماں کو وڈا درد اویو درد میرے ٹورن ونجن دے بعد میری زینب بازار وچ ونجن آئی. اسی کا بیشیا قلبی میرا دل چند وسیطہ کراں. اسی کا اللہ یشہد عہد الجنازتی من حاولا الذین غصبوا حقی. میری پہلی وصیتی میرے جنازے چ او نام ہے جنہ چٹے دی کو میرا حق لوٹے. مسجد دا ماحول جی میں صاحب کتاب نے چند جملے لکھن کوشش کرے ساں. اسی کا بھی اشیاء قلبی اسی کا اللہ یشہد عہد الجنازتی من حاولا الذین سقط جنینی. میرے جنازے چ وہی نام ہے جنہ میرے محسن کو بے دردی نال مارے. اسی کا اللہ یشہد عہد الجنازتی من حاولا
کسروا ازلاہی، میرے جنازے جو ہی نہ ہیں جنہیں میری پسلیاں کو زخمی کیتے یا علی غسلنی وکفنی ودفنی وحنتنی، میں کو غسل یاف دینے، میں کو کفن یاف وصلی علیہ، میرا جنازہ یاف پڑھیں ودفنی باللیل، یہ بطول دیو وصیت جڑا جگر کو پارا کر میں دی ہے ودفنی باللیل، میں کو رات دے وقت دفن کرے۔ اگو بی بی نے وقت رسے ادھیے کڈن اذا حدت العیون و نامت الابصار، میں کو اس ویلے دفن کرے جدا سام منجن مدینے آلے لا تولم احدا، کہیں کو پتہ نہ لگے جو محمد دی دھی دی قبر کتھا بنی ہوئی ہے۔ جدا بطول دیا وسیطہ علی نے سنی انہ سوگ نام اللہ لکھ دے، علی دا بدن کم دے رون دے، علی سدھا مسجد نبی وچ گئے، حسنین ونجو نانے دے روزے تے قبر تے ون کے دسو ساری اممہ ڈاڑھی بیمارے فضا اوریا، میرے بدن تے چادر چگھت، میرے چہرے جو پکڑ کے میرا رخ کعبے والے پاسے چکر، مومنین تھوڑے تے سوال کریں دا اے جو زہر آکھ ہے میرے چہرے جو پکڑ کے رخ کعبے والے پاسے کر، بطول اپنا رخ نہیں بدل سکتی۔ اگلا جملہ صاحب کتاب لکھ دے، ایڈی زخمی ہے جو کرواٹی نہیں بدل سکتی۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، چلو دنیا دے غم وچ کڈہ نہ رو، ایڈی زخمی ہانے ہیں تھا کو پتہ نہ جڑا انسان پاسا تبدیل کریں دے تا پسلیاں دکھ دیئے نا ہیں تے جندے زخمی ہوں میں پسلیاں نہیں بدل سکتی چہرہ۔ فضا حجرے دے باہر لگی ون، کچھ دیر دے بعد ترائی حقلہ ماریں، یا فاطمہ یا فاطمہ یا فاطمہ، جواب آوی تا ٹھیک ہے، جو چوپ رہ ونیا تا سمجھ ونیا جو دکھا تو جان چھٹ گئی ہے۔ ہون ترائی منظرین علی مسجدی چے، حسنین نانے دی قبر تے ہیں، فضا حجرے دے بہرے چادر سر تو ڈھلی ودی، کہیں ویلے حجرے دے بوہے تے کہیں ویلے حویلی چے بھج دی ودی تے رو رو کے آہ دی ودی، میرا اللہ بطول دا آخری ویلہ آگے، میرا اللہ ڈکھے پاسے علی سین دنیا تو ٹوری میں دی، وانج کھڑے نانے دی قبر تے رو کے آدھے نانا اممہ بیمارے، روندے روندے آنکھ لگی نے، نانا ملے خواب جو رو کے آدھے حسین دنیا تو ماں ٹر گئی، ولمن یتیم تھی گئی ہیں۔ ہن آپ ڈسا پتر ہوئے حسین جیاں، ماں ہوئے بطول جھائیں، آوے موت دی خبر، جلدی دنال دوئے پھراواں نے بھجنا شروع کیتا ہے، حسن جھڑ دے حسین اٹھیں دے، حسین جھڑ دے ول حسن اٹھیں دے، میں نہیں سمجھا سکا وقت پیادا، غریب جھڑ دے امیر اٹھیں دے، امیر جھڑ دے غریب اٹھیں دے، بھج دی آندن تے حقلہ مرین دے آندن، تھوڑا مشاہدہ ہو سی اللہ نہ کرے جنا چھوٹے بچہ دی ماں دنیا تو ٹورے نا، او قریبی سجن کو حقل مرین دن، حسین دیا چوٹیاں ہوا جو اڑ دیا آندین، بھج دی آندے تے حقلہ آندہ مرین دے، آدھا آندے یا بتے قدمات تو منا، بابا جلدیا ساری ماں دنیا تو ٹور گئی ہے، شالا دنیا دے غم مجھ کا نہ رو، بابا جلدیا ساری ماں دنیا تو ٹور گئی، صدقے صدقے روایت دے لفظینا جدا علی دے کنہ تے حسین دی آواز گئی ہے، ساقت علی وجہی علی ابن ابی طالب، جیدہ بہادر علی چہرے دے بھر زمین تے جھن بھی ہے، رو رو کے ادا بے من العذاب بادک یا بنت محمد، رو رو کے علی ادا زہرہ تیرے بعد میں کو ترسلیاں کون، شالا دنیا دے غم مجھ کا جہن روئے، اللہ تیری عبادت قبول فرماوے، میں آکھے او علی جھن گئے جرا خیبرچ نہیں جھنا، ایویں آکھنا او علی زہرہ دی موت سن کے جھن گئے جرا او دی جناوے جھنا، روندا اٹھدا آندا جدا دوئے بھرا ماں دی میت آئین، حسن ماں دے موت منہ ونج رکھے، حسین ماں دیا
تلیاں تے موہن رکھائے صدقے صدقے حسن دسائے اماں میں تیرا امیر پتراں حسین دسائے اماں میں تیرا غریب پتراں صدقے میں ماں دیا تلیاں بیٹھا چم دیا دستور زمان ہے جنہ دیا ماما دنیا تو ٹور ونجن بچڑے وین کریں دے رہا دینا پہلا وین کیتا ہے حسین رو کے آدھے کلمینی یا اماں نبنوں کے لطشان اما تسا بچڑا سڑے نہیں میں کو جواب دے شلا دنیا دے غم مجھ کدہ نہ رو دو جا حوصلے نال دو جوین کر کے آدھے میت بطول دیئے رومر اللہ حسین دو جوین کر کے آدھے کلمینی یا اماں نبنو کلات شان اماں تسا بچڑا سرے نہیں جواب دے اماں پس گردن کسانا لا بچڑا سرے نہیں میں کو جواب دے جڑا بطول دا جواب نہیں آیا ایو جھیو وین کی تیس جو زہرا دی میت ہلن پھائے گئی ہے آدھے کلمینی قبل ان تفارق روحی ان بدنی آدھے اماں اوہلے جواب دے سے جڑا حسین دنیا تو ٹور ویسیا اماں تو چپ کر گئی ہے میرا جگر پھٹ داوے اماں تیری چپ حسین برداشت صدقے شلا دنیا دے غم مجھ کر اماں تیری چپ حسین برداشت نہیں کر سکتا جدا وین بلند ہوئین اللہ نے جبریل کو بھیجے یا علی جلدی تھی آرام نال حسین کو مادی میت اٹھا اور روندائے ہری پہلے منہ چم دے آدھے بس کرو میرے بچڑے اللہ دی رضا منو میرے بچڑے نگری مدینے دیئے میت زہرا دیئے اور رو مرالہ حسین اٹھا مرالہ بابا علیے جیرا پترہ دے منہ چم کے ودا اٹھے دے آما یادا میرے نال نگری کربلا دے وچا میت ماں دی نہیں میت پیو دیئے رو مرالہ پتر نا 4 سالہ دی دھیا اٹھا مرالہ پیو نہیں پیو دا کمینہ قاتلہ جیسا کینہ دیا ظلفہ چاہت آدھی ای بابائی میڈا اجلو کمال اللہ آدھی ای ظالمہ بابائی میڈا مارائی تماچے میں کو مرے نہیں شلا دنیا دے غم مجھ کجانا روے غسل ہو یا کفن ہو یا دستور زمان آخری ویلے سجن بلائے ویندن جو آکے منہ دیکھ گنو روایت دے لفظین حسنی آئے کلثومی آئیے نہ حسین نہ زینب آئیے فضا دیے زینب ماد جنازہ چمارا لئی ماد مونیا ویکھنا رو کیا دیا اما فضا میں کڑسا میرا بابا علی اجا کھڑے آدھی مرونیا ہاتھ دا ویلا نہ دیکھا ہاتھ دا بابا علی اجا کھڑے رو کیا دیے کی میں آواں میں جو زینب میں کوئی شرم آدھے میں باب دی موجود کی جماعت جنازے تے کی میں آواں جیڑی ترائے جماعتی حسانی ماد جنازے تے نہیں آنی اللہ جانے ہوئے لکی میں نہیں بیئے جدا شمیر دے ہاتھ زینب دی چادارا رو رو کے آدھی ای حیاء کر رہا میری ماں